بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ وقال النبي صلى الله عليه وسلم إذا أحب أحدكم أن يحدث ربه فليقرأ القرآن۔ صدق اللہ العظیم۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اندہ کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تہاڈے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا تے بے شمار درود و سلام دیاں بارشاہوں۔ واجب الاحترام دوستوں، بزرگوں، بھائیوں، لائق کے ساتھ احترام پردہ نشین اسلامی روحانی ماؤ بہنوں، آج دے خطبہ جمعۃ المبارک دا میرا موضوع سی ایسے اعمال کہ جس دا اجر اللہ سبحانہ و تعالی نے حج عمرے دے برابر رکھے ہے، لیکن چونکہ تسی حالیائی سویڈن دے اندر عید والے دن قرآن پاک دی بے حرمتی سرکاری سطح تے برملا کیتی گئی، قرآن پاک نو جلایا گیا، اور العیاذ باللہ ثم العیاذ باللہ فٹ بال دی طرح قرآن پاک نو ٹھڈے مارے گئے۔ اللہ اکبر۔ اور اس سویڈن حکومت نے سرکاری سطح تے اس طرح دی جسارت کی تھی۔ میرا تہاڈا ایمان یہ ہونا چاہیے، بعض ایسیاں اسلام دے اندر اللہ سبحانہ و تعالی نے چیزاں رکھیاں نے کہ جس دے نال کمپرومائز ہی نہیں، جتے اللہ سبحانہ و تعالی دی توہین ہوندی ہوئے مسلمان اتے کمپرومائز کردا، اور اللہ دے محبوب نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی توہین ہوندی ہوئے مسلمان اتے کمپرومائز کردا، اور تیسرے نمبر تے اللہ دے کلام رب العالمین دی عظیم کتاب قرآن پاک دی جتے برملا توہین کیتی جائے مسلمان کمپرومائز کردا۔ حضرات، اس طرح دی جسارت، اے طاغوتی طاقتاں، اے غیر مسلم کیوں آئے دن کر دینے؟ ان دی پہلے وجہ سن لو، پھر اس دا سدے باب تہاڈے سامنے رکھنا چاہنا۔ بڑی توجہ نال باتاں سماعت کرنیاں نے، یہ میرا تہاڈا ایمان ہے جو میں گفتگو کر رہا ہوں، یہ سست بہ کے گفتگو سننے والی نہیں، کسی نے سونا نہیں، گوڈے چھڈ کے بیٹھنا ہے، ایکٹیو ہو کے بیٹھنا ہے، بیدار ہو کے بیٹھنا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے جدو عظیم کتاب اپنے عظیم پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل فرمائی، پہلے انبیاء نو بھی اللہ نے معجزات عطا فرمائے بے شمار، اور اللہ پاک نے ہر نبی نو نا او معجزہ عطا فرمایا ہے
کہ اس نبی دے امتیاں دے اندر جو جو جادو سن، جو جو حماقتاں سن، جو جو مہارتاں سن، اللہ نے انہاں دا سد باب کیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو آسا دیتا ہے، سپ بن گیا، اتنے جادوگر بہت زیادہ سن۔ اسی طرح اللہ پاک نے اور انبیاء نو معجزات نال نوازیا ہے۔ میرے تواڈے محبوب نبی نو اللہ نے جو عظیم معجزہ عطا فرمایا وہ قرآن پاک ہے۔ کیوں عطا فرمایا ہے؟ جڑے عربی سن نا مشرک، بڑے شعراء سن اور بڑے ماہر سن کلام بنان دے اندر، فصاحت تے بلاغت دے اندر بڑے ماہر سن عربی، اور ایسے ایسے شعر بناندے سن، ایسے ایسے جملے بناندے سن، لوگ حیران رہ جاندے سن۔ بلکہ عرب دے اندر ایک بڑا مشہور شاعر سی، بڑا مشہور، انہیں ایسے شاعر بنائے کہ ان دے قوم قبیلے نے العیاذ باللہ انہوں سجدہ کرنا ہی شروع کر دیتا۔ اتنے ماہر سن، وہ عام بندیاں نوں تے اجمی سمجھدے نے کہ یہ انپڑھ نے، کہ انہاں نوں کچھ نہیں آندا، اپنے فن دے اندر، اپنے علوم دے اندر او عروج اندر سن۔ اللہ پاک نے جدو سونے محبوب علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل فرمایا، میرے تواڈے محبوب نبی نے قرآن اپنی قوم تک پہنچایا، مکے دی گلی بازار اندر، مکے انفرادی اجتماعی طور تے میرے پیغمبر نے جدو اللہ دا کلام انہاں لوگاں تک پہنچایا نا، تے ہون حق بات دی جنہاں نو مقابلہ نہیں نہ ہوندا حق دا، وہ پھر پروپوگنڈا کردے نے۔ کئیاں نے کہہ دیتا جی اے نبی اپنے کولوں ہی گھڑ لیندا ہے، اے بھی شاعر تے کہاں نے، اے اپنے کولوں کلام بنا رہا ہے۔ رب نے قرآن اتار دیتا، او مکے والو تسی اپنے آپ نو بڑا دانا سمجھ دے جے، ہے تواڈے اندروں کوئی ایسا جڑا اس قرآن جیسیاں 10 صورتاں بنا کے دکھائے، 10 صورتاں بنا کے دکھاؤ، اور کلے ہی نہیں اپنے نال جن بھی لا لو، جنہ کو بھی مدد لو، اس کلام جیسا کلام بنا کے دکھاؤ، بے بس ہو گئے۔ رب نے چیلنج اور ہلکا کیتا ہے، قرآن پاک دی سب تو چھوٹی سورہ سورہ الکوثر 3 آیات تے مشتمل ہے۔ اللہ نے فرمایا ایک سورت بنا کے وکھا دیو، ایک سورت بھی بنان واسطے وہ قاصر ہو گئے، بے بس ہو گئے، نہیں بنا سکے۔ ہن جدوں نہ بنایا نا، ادو بھی انہاں دے پیو نے بھی گستاخی کیتی، انہاں دے وڈیاں گستاخی کیتی، اج بھی گستاخی کر رہے ہیں، پھر پروپوگنڈا کرتے ہیں، قرآن دی بے حرمتی کرتے ہیں۔ تے اللہ پاک نے نا اپنے قرآن اندر فرما دیتا، پہلیاں کتاباں جنیاں اتریاں نے نا، تمہید سنو گے نا پھر گل سمجھ آئے گی، تورات زبور انجیل صحیفے بے شمار، انہاں دی ذمہ داری اللہ پاک نے وقت دے علماء نو دتی سی، بنی اسرائیل والے نو ذمہ داری دیتی، تے بنی اسرائیل دے علماء نے تورات نو بدلیا، زبور نو بدلیا، انجیل نو بدلیا، صحیفے بے شمار۔ پہلی کوئی کتاب اصل حالت اندر موجود نہیں، اس اندر رد و بدل کر دیتا گیا۔ جدو واری آئی سیال کوٹی اللہ دے قرآن دی، رب دے کلام دی، اللہ پاک نے ان دی حفاظت دا ذمہ بھی آپ لے لیا ہے۔ اور پوری دنیا اندر کوئی بھی قرآن دی حفاظت نہ کرے، میرا رب بھی کافی ہے، وہ عرش والا الہ ہی کافی ہے، عرش والا پروردگار ہی کافی ہے۔ لیکن اسی آوازاں کیوں اٹھانے ہاں، اسی مذمت کیوں کرنے ہاں؟ اس وجہ تو کرنے ہاں اللہ دے ہاں اسی حاضری لگوانا چاہنے ہاں، عرش والیا اسی بھی تیرے عظیم قرآن دے پروانے ہاں، تے محبت کرنے والے ہاں، سانو بھی تکلیف ہوئی ہے، ورنہ ان دی حفاظت دا ذمہ اللہ پاک نے لیا۔ قرآن کہہ رہا ہے، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، بے شک عرش والے اعلیٰ نے اس ذکر نو نازل فرمایا ہے، اے قرآن نازل کرنے والا اللہ ہے۔ تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا۔
برکت اللہ پاک دی ذات ہے جس اللہ نے قرآن پاک نازل فرمایا ہے اتارن والا رب العالمین ہے لے آن والا جبرائیل امین علیہ السلام ہے تے جس سینے دا انتخاب کیتا او سینہ آمینہ دے لال دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سینہ پاک ہے جس سینے دا مقابلہ کوئی نہیں قرآن اعلان فرما رہے ہیں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اللہ نے سینہ بھی ایسا پاک ان دا انتخاب کیتا ہے جس سینے جیسا کائنات اندر کوئی سینہ نہیں اللہ اکبر قرآن پاک کی حفاظت کا ذمہ تے اللہ پاک نے لیا ہے اور اگلی گل اینا تگوتی طاقتوں سوچنا چاہیے اینا غور و فکر کرنا چاہیے اللہ پاک دا قرآن تے ایسا عظیم ہے جس قرآن نے کدی بھی کسی دی بے حرمتی نہیں کی تھی اے تے اللہ پاک دا ایسا عظیم کلام ہے جڑا قرآن او ظالموں تہاڈیاں پہلیاں کتاباں دی بھی تصدیق کرنے والا ہے قرآن پاک دے اندر اللہ پاک نے تورات دا ذکر فرمایا ہے زبور تے انجیل دا ذکر فرمایا ہے قرآن پاک تے امن دا درس دیندا ہے قرآن پاک تے ملان دا درس دیندا ہے قرآن پاک دہشت گردی نہیں پھیلاوندا رب العالمین دا قرآن اللہ پاک نے اعلان فرمایا اے قرآن ایسی عظیم کتاب ہے اللہ فرماندے نے والا تسبوا الذین یدعون من دون اللہ قرآن دے اسلوب وال ذرا غور کرو تسی ترجمہ پڑھو قرآن کتنا امن دا درس دیندا ہے اللہ فرماندے نے والا تسبوا الذین یدعون من دون اللہ فیسبوا اللہ عدوا بغیر علم کذالک زینا لکل امت عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون اے قرآن پاک دا اعلان تا قیامت اعلان موجود ہے سورہ انعام دے اندر اللہ فرماندے نے ایمان والیو میں رب نے قرآن اندر اسلوب بنا دیتا ہے میں رب نے قرآن اندر اے اعلان فرما دیتا ہے وَلَا تَسُبُّوا الَّذِينَ يَدْعُونَ مِن دُونِ اللَّهِ جڑے لوگ اللہ تو علاوہ کسی دی عبادت کرتے نے انہاں دے معبوداں نو گالیاں نہیں کڈنیاں اے قرآن کہہ رہا ہے انہاں نو گالیاں نہیں کڈنیاں وجہ کی ہے انہاں نو برا بھلا نہیں کہنا گالیاں نہیں کڈنیاں فَيَسُبُّوا اللَّهَ عَدُوًّا بِغَيْرِ علم کتے اے نہ ہوئے تسی انہاں دے معبوداں نو گالیاں کڈو او ظالم الٹا تواڈے رب دی توہین کرن قرآن کڈا امن دا درس دیندا ہے حالانکہ جنہ دی تسی عبادت کردے ہو شرک ہے رب نال بغاوت ہے لیکن قرآن کہہ رہا ہے انہاں نو گالی نہیں کڈنی مقابلے اندر کتے تواڈے رب نو برا بھلا نہ کرے او انج سمجھ لو اگر کوئی کسی دے باپ نو گالی جو کڈے دو دوست آپس اندر لڑن دو بھائی آپس اندر لڑن اور دو آدمی آپس اندر لڑن تے ایک دوسرے دے ماں بہن نو گالی کڈے او بھی مقابلے اندر اون دے ماں باپ نو گالی کڈدا ہے میرے نبی نے فرمایا او بندہ بد نصیب ہے جڑا اپنے ماں باپ نو گالی کڈدا ہے صحابہ کہندے نے سونیا او کیڑا بد نصیب ہے جڑا اپنے ماں باپ نو خود گالیاں کڈدا ہے آپ نے فرمایا جدوں تسی کسے دے ماں بہن نو گالی کڈو گے او مقابلے اندر تواڈے والدین نو گالی کڈن گے سبب تے تو ہی بنیا ہے نا تے قرآن کہہ رہا کسی دے معبوداں نو بھی گالیاں نہیں کڈنیاں کتے او تواڈے حقیقی رب دی گستاخی نہ کرن او ایڈی امن والی کتاب ہے
इन्हां तागूती ज़ालिमां नूं समझना चाहिए है। कुरान ते अमन दा दरस दिंदा है और कुरान ते मिलाना चाहता है, कुरान ते हदायत दा दरस दिंदा है। फरमाया कज़ालिका ज़य्यना लिकुल्लि उम्मतिन अमलहुम सुम्मा इला रब्बिहिम मरजिउहुम सुम्मा इला रब्बिहिम मरजिउहुम फयुनब्बिउहुम बिमा कानू यअमलून। और लोगों हमेशा दुनिया अंदर नहीं जे रहना, एक वेला आने रब वाल लटाए जाओगे। और गुस्ताखियां करने वालों, अल्लाह रसूल दियां गुस्ताखियां करने वालों, अल्लाह दे कलाम दी गुस्ताखी करने वाले हो, अल्लाह अकबर कबीरा, ओ हमेशा नहीं जे रहना। एक वेला आने रब नाल मुलाकात होनियां ने, ओते मेरा अल्लाह फिर पूछेगा मैं रब ने कुरान ते पाक नाज़िल फरमाया है, ए कुरान दियां गुस्ताखियां करने वाले हो, कुरान ने पाक नू जलाने वालों, ओते मुंह काला पूरी कायनात के सामने हो जाएगा। रब दा कुरान ते अमन वाला है, रब दा कुरान ते हदायत वाला है। कुरान खुद ऐलान कर रहे हैं, फरमाया उलाइका अला हुदम मिर रब्बिहिम उलाइका अला हुदम मिर रब्बिहिम। ए कुरान ते रब दी तरफों हदायत बन के आया। किते रब फरमा रहे ने ज़ालिकल किताब ला रैब फीहि हुदल लिल मुत्तकीन। और लोगों इस कुरान अंदर शक कोई नहीं है, ए कुरान हरफे आखिरे ते मुत्तकी लोगों वास्ते अल्लाह ने हदायत बना दिता है। कुरान साडा मंशूर है, कुरान साडा दस्तूर है। सियालकोटिया कुरान साडी जिंदगी है। बोलो कुरान साडी, कुरान साडी जिंदगी है, कुरान साडी जिंदगी, साडा दस्तूर ते साडा मंशूर है। लेकिन वजह है ये जालम लोग अपने आप हसद अंदर जल रहे ने, बिल आखिर इस तरह दियां गुस्ताखियां करते ने। पहली एक होर वजह सुन लो, एक कुरान ते किती पाक पैगंबर अलैहिस्सलाम दे फरमान और आप अलैहिस्सलाम दियां गुस्ताखियां क्यों करते ने? पूरी दुनिया अंदर सर्वे होया है। गल सुनो, पहली वजह पूरी दुनिया दे अंदर सर्वे होया है। इन्हां यूरोप दे अंदर बड़ी तेजी दे नाल इस्लाम फैल रहा है। कहो अल्हम्दुलिल्लाह। और फैलेगा, साडा ईमान है। सरकार दी बुखारी दी हदीस है, अल इस्लाम यालू वला युला। और लोगों इस्लाम गालिब होने वास्ते आया, मगलूब होने वास्ते नहीं आया। इन्हें गालिब होना ही होना है, इन्ना गालिब होना ही होना है। ये जेड़े गुस्ताखियां करते हैं ना, रब इन्हां दे घरां चों मुवाहद पैदा कर रहा है। अल्लाह अकबर। ये दीन गालिब होएगा, इस्लाम गालिब होएगा। पहली वजह गुस्ताखी दी। एक कुरान पाक नूं क्यों जलांदे ने आए दिन? पूरी दुनिया दा सर्वे होया है, सुनिया जे, पूरी दुनिया दा सर्वे होया है। सब तो ज्यादा ये यूरोप के अंदर जिन्हां लोगों ने इस्लाम नूं कबूल किया है, उन्होंने वजह ढूंढी कि चंगे भले सियाणे सलाम कबूल कर रहे हैं। वजह की बनी है? जो उन्हें सर्वे किया है, वजह अल्लाह का कुरान बने। सुभान अल्लाह। और कह दो यार सुभान अल्लाह। जो इन्होंने कुरान नूं तर्जमे नाल पढ़िया है, कुरान नूं समझ के पढ़िया है, बड़े बड़े पोप ते बड़े बड़े पादरी ते बड़े बड़े अंग्रेज जो इन्होंने कुरान नूं समझ के पढ़िया, गौरव फिक्र किया, ते बिल आखिर इस नतीजे ते पहुंचे असी ते जहालत अंदर जिंदगी तबाह की है। असल रस्ता ते ए आ जिहड़ा रस्ता रब दा कुरान दे रहा है। कुरान वजह बनी उन्होंने हदायत दी। अच्छा मैनू ये दसो, जेडे जद्दी पुश्ती ये गैर मुस्लिम गैरां दी पूजा करने वाले, ते उन्हां दा वडेरा जो बुढ़े बारे कलमा पढ़ ले ते उन्हां दे सीनियां ते अग्गां लगणियां ही लगणियां ने। एक कुरान बने, वजह बनी है। क्यों? क्योंकि अल्लाह पाक अपने कुरान अंदर ऐलान फरमा रहे हैं, ईमान वाले हो, एक कुरान हदायत बन के आया है। कुरान बारिश
منندے جیڑا بندہ اس تو سیراب ہوندا ہے قرآن انہوں سیراب کر کے رکھ دیندا ہے قرآن انہوں ہدایت دا رستہ دیندا ہے یہ پہلی وجہ جڑے قرآن نو جلن دے نے قرآن دیاں گستاخیاں کر دے نے اے قرآن پاک دی وجہ تو بڑے بڑے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو رہے ہیں اور بلکہ اے حج دے اندر ایسے سالی حالیہ حج دے اندر ایک بہت بڑا عیسائیاں دا پادری کہ جن نے قرآن نو سمجھ کے پڑھے ہے اور مسلمان ہو گیا ہے ایک مسلمان ہون دی وجہ تو ہزاروں عیسائی مسلمان ہوئے تے سارے گروپ نو لے کے وہ حج واسطے مکے پہنچ گیا ہے اللہ اکبر کبیر یہ تے آپ مرن ڈینے چلن ڈینے انقلاب آئے گا انقلاب آ رہا ہے رب دا قرآن حق کہہ رہے ہیں رب دا قرآن سچ کہہ رہے ہیں اللہ فرماندے نے کل موتو بخیزکم ان اللہ علیم بذات الصدور اور لوگوں اے جڑے غیر نے اپنے دل اندر جل رہے نے حسد پہ کر دے نے اللہ فرماندے نے اپنی موت مرو اپنی موت تڑپو اے رب دا قرآن تے غالب ہونے واسطے آئے گا او کنا کو مٹاؤ گے او کنیاں گستاخیاں کرو گے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرماندے نے ذکر نو نازل کرنے والا میں ہاں ان دیاں حفاظت کرنے والا بھی رب تے رب کافی ہے رب اپنے کلام دی حفاظت آپ کرنے والا اسی تے حاضریاں پا رہے ہیں اسی تے اپنے ایمان دا ثبوت دے رہے ہیں اللہ اے قرآن دی خاطر اسی تے جانا بھی قربان کرنے واسطے تیار ہاں پیغمبر کائنات دی حرمت دی خاطر صحابہ دی عظمت دی خاطر اللہ تیری توحید دی خاطر اسی اپنی جانا دا نظرانہ بھی پیش کر دیواں گے اللہ اکبر کبیرہ بلکہ انہاں دا ایک وڈا ہے وڈا اے تقریباً کوئی 200 سال قبل دی بات ہے اور بڑی معروف بات ہے ایک ریاست دا حکمران تے انگریز ہے بڑا جابر ہے بڑا ظالم ہے مسلمانہ تے ظلم کردا ہے انہیں اپنے مشیراں نو بلایا اپنے وزیراں نو بلایا مشیراں وزیراں نو بلا کے مشورہ لیندا ہے کہ مسلمانہ تے غلبہ کیویں حاصل ہوئے انہاں نو میں زیر کرنا چاہنا انہاں تے غلبہ کیویں حاصل ہوئے گا بڑے بڑے سیانے انہیں بلائے بڑے بڑے دنا بلائے مشیراں وزیراں مشورہ دیتا اگر مسلمانہ تے غلبہ چاہندے ہو نا تے انہاں دے اللہ پاک نے کتاب قرآن پاک نازل فرمائیے قرآن نو مٹا دیتا جائے اللہ اکبر قرآن نو مٹا دیتا جائے ہن اے چونکہ بادشاہ سی انہیں جتنے قرآن دے نسخے لے مساجد دے اندروں گھراں دے اندروں سارے قرآن دے نسخے جلا دیتے جلا کے راکھ کر دیتے اس ظالم نے ہجے چند دن ہی گزرے ان ایک مشیر ہے نا مسجد دے کولوں لگ گزریا ہے آ گل سنیا جے تہاڈا ایمان تازہ ہو جائے ایویں دیاں حرکتاں ویکھ کے پریشان نہیں ہونا اللہ پاک نے ساڈے کول ذمہ داری لئی ہے شاید کہ وہ ساڈے ایمان نو چیک کردے نے ظالم انہاں نو اے نہیں پتا قرآن ہے ہی ساڈی زندگی ہے ساڈا جینا مرنا قرآن ہے انہاں نے اے انگریز نے سارے قرآن دے نسخے لے جلا دیتے تے دل اندر یہی ہے کہ قرآن والا یہ نسخہ ختم ہو گیا ہے ہن انہاں تے میں غلبہ پاواں گا اجے چند دن گزرے نے ایک وزیر ہے نا مسجد دے کولوں گزریا مسجد دے کولوں گزریا نا کی ویکھیا ہے ایک نبینا آدمی کہہ دیو سبحان اللہ نبینا آدمی نبینا مسلمان تے مسجد دے سین دے اندر نا زبانی قرآن مزے لے لے کے پیا پڑھدا ہے ہائے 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 قرآن زبانی حفظ کیتا ہے مزے لے لے کے اللہ دے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے انما المؤمنون الذين اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تليت عليهم آیاته زادتهم ایمانا وعلى ربهم يتوکلون اے وزیر کھڑا ہو جاندہ ہے کر کی رہے ہیں اے رب دا قرآن پڑھی جا رہے ہیں رب دے قرآن دیاں تلاوتاں کردا جا رہے ہیں رب العالمین دا قرآن پڑھدا جا رہے ہیں آواز آمدی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم
جدو اے وزیر سندا ہے دوڑیا دوڑیا اے انگریز بادشاہ کول جاندا ہے جا کے آندا ہے اے بادشاہ سلامت اسی مر گئے اسی تباہ ہو گئے اسی ہلاک ہو گئے اسی تباہ و برباد ہو گئے ہویا کی آندا جی قرآن دے نسخے تے اسی جلا دیتے نے لیکن اج میں مسجد اندر کی ویکھیا ہے ایک نبی نے اکا تو نظر نہیں سوندا لیکن اللہ دا قرآن پڑھدا جا رہا ہے میں اس نتیجے تے پہنچیا ہاں انہاں لوگاں دے سینیاں وچوں کیویں قرآن نکالاں گے کنے کو بندے ماراں گے بالآخر ظالم انہیں بھی قرار کیتا رب دا قرآن ختم نہیں ہو سکدا اے جے رب دیاں طاقتاں تے رب دیاں قدرتاں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ لوگوں اللہ اس ذکر دی حفاظت کرنے والا ہے رب قرآن دی حفاظت کرنے والا ہے تے قرآن دے دشمنانوں اللہ نیست و نبود کرنے والا ہے اور دوجی ایک اور وجہ ایک قرآن دی گستاخی کیوں کر دینے انہاں دے تعلیمی اداریاں دے اندر بنیادی طور تے ذہن سازی کیتی جاندی ہے قرآن دے خلاف کہ اسلام تے غلبہ چاہندے ہو قرآن نو مٹایا جائے قرآن نو ختم کیتا جائے لیکن انہاں جھلیاں نو کی پتا کہ قرآن ختم ہونے والی شے ہے قرآن اے قرآن ختم ہونے والی چیز نہیں اے قرآن کوئی عام کتاب نہیں انہاں دے تعلیمی ادارے اندر طلباء نو نوجواناں نو باقاعدہ تیار کیتا جاندا ہے قرآن دے خلاف مہم چلائی جاندی ہے پھر شر پسند نوجواناں نو اے سر برملا طور دے اے قرآن دی گستاخی تے ابھاریا جاندا ہے لیکن اللہ دا قرآن سچ ہے رب اپنے قرآن اندر اعلان فرما تسی کی شے ہو پیغمبر کائنات دے دور اندر جنہاں نے سونے محبوب علیہ السلام نو جٹلایا آپ علیہ السلام نے پتھر مارے آپ علیہ السلام دا جسم پاک زخمی کیتا ہے رب اپنے قرآن اندر فرما رہے ہیں چلے جاؤ میں رب نے انہاں دیاں نسلاں اندروں بڑے بڑے مواہد پیدا کر دیتے اور جنہ اسلام نو دباؤ گے اسلام دے اندر اللہ نے خوبی رکھی اسلام اونا ہی چمکے گا اونا ہی غالب ہوئے گا کہہ دو انشاءاللہ گوشت کا سکھاتا ہے تسی قربانی دا حوصلہ کرو انشاءاللہ اسلام غالب ہو کے رہے گا اسلام غالب ہو کے رہے گا اے قرآن دیاں گستاخیاں کر رہے ہیں تے قرآن پاک اندر اللہ نے کی فرمایا ہے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ اللہ فرماندے نے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا ایمان والے ہو اے اپنے پہ مکر کر دینے وَإِذْ يَمْكَرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ أَوْ اللہ دا قرآن اعلان فرما رہے انہوں نے نا پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دے بارے پروپیگنڈا کیتا ہے نبی پاک نو نکال لیا جائے یا پاک پیغمبر علیہ السلام نو قتل کیتا جائے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین اے مکر پہ کر دینے نانو نہیں پتا ایک تدبیر ارشتے رب کر دے تے غالب اوئی گل آنی ہے جڑی تدبیر میرے رب دی ہے اللہ فرماندے نے ایک گستاخیاں پہ کر دینے اے جوگ در جوگ لوگ اسلام نو قبول کرنگے ایسے قرآن دے محافظ بن جانگے میری نا تقریر ایک امریکہ دے اندر دوست نے پنڈی پٹیاں دے وہ پوری فیملی کافی دیر تو امریکہ دے اندر ہے تے اے جدو قرآن دی گستاخی ہوئی تے میرا انہاں دا رابطہ نیٹ دے ذریعے ہویا آندے حافظ صاحب کی کرن آندے جی ساڑھے والد صاحب 40-50 سال قبل اس علاقے اندر آئے تے جس علاقے اندر اسی رہ رہے ہیں نا تے کھانے حلال لبنے ہی مشکل سن حلال کھانے ہی نہیں سی لب دے مسلمان لب دے ہی نہیں سن آندے حافظ صاحب
امریکہ دی جیڑی مرضی ریاست اندر چلے جاؤ، جس مرضی نکر اندر چلے جاؤ، مسلمان تانوں کافی تعداد اندر نظر آندے ہیں۔ اسلام دا اتنا غلبہ ہو رہا ہے جتھے مسلمان اسلام دا نام لینا بھی کفر سی، اپنی جان دے گواہ دینا اندے مترادف سی، لیکن اج لوگ جوگ در جوگ کلمہ پڑھ کے مسلمان ہو رہے ہیں۔ انہاں نو اے تکلیف ہے کہ ایسے ایسے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو رہے ہیں جڑے ساڈے دستے بازو سن، جڑے اسلام دے دشمن سن۔ اللہ پاک نے قرآن دی وجہ تو، پیغمبر کائنات دے فرمان دی وجہ تو دنیا دے اندر انقلاب نو برپا کر لینا ہے، اور انشاءاللہ یہ برپا ہونا ہی ہونا ہے۔ قرآن پاک عرف آخر ہے کہ جنہ گستاخیاں کیتیاں نے اللہ پاک نے انہاں دا بھی انجام بڑا برا رکھے ہے۔ تے کئی دفعہ نا ایک کافر چیک بھی کر دینے ایمان والیاں نو، اے سویڈن دے پروڈکٹ دا بائی کارڈ کیتا جائے، اللہ اکبر کبیرہ، کیونکہ ایک انفرادی طور تے نہیں، ایک فرد نے گستاخی نہیں کیتی، سرکاری سطح تے قرآن نو جلایا گیا، سرکاری سطح تے قرآن دی گستاخی کیتی گئی ہے۔ اگر تواڈے دلاں دے اندر ایمان موجود ہے، صرف میرے دوستو مذمت الفاظ نال نہیں کرنی، بلکہ ساڈا اج تو بعد سویڈن دے نال کوئی تعلق نہیں، جڑے رب دے قرآن دے سکے نہیں انہاں نال ساڈا کوئی تعلق نہیں۔ اے پوری سرکاری سطح تے توہین ہوئی ہے، اسی انہاں دی پروڈکٹ نہیں خریداں گے، انہاں نال تعلق نہیں رکھاں گے، تاکہ پتہ چلے ایمان والے خیرت مند ہویا کردے نے، ایمان والے غیور ہویا کردے نے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے فَبُہِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ اور لوگوں ایمان والے ہو، اے کفر جڑا ہے اے مغلوب ہو کے رہے گا، کفر دا منہ کالا ہو جانا ہے۔ اللہ پاک ظالم لوگاں نو ہدایت نہیں دے دیندا، اسلام غالب تا قیامت غالب رہے گا، تا قیامت چمکدا رہے گا۔ جنہ گستاخیاں کیتیاں نے یاد رکھو انہوں تے زمین بھی قبول نہیں کیتا۔ بخاری دا واقعہ ہے، ایک عیسائی مسلمان ہو گیا تے انہوں پڑھنا بھی آندا سی، لکھنا بھی آندا سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں کاتب وحی رکھ لیا، سورہ بقرہ سورہ آل عمران لکھنا شروع ہو گیا تے چند دن گزرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو بعد مرتد ہو جاتا ہے، یہ مرتد ہو گیا، پھر عیسائی مذہب اندر چلا گیا تے پروپوگنڈا کیتا۔ انہیں دو گستاخیاں کیتیاں۔ پہلی گستاخی آندا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم نو کچھ نہیں آندا، جو میں لکھدا تھا وہی لوگاں نو سنا دیندا سی، انہیں سونے نبی دی گستاخی کیتی۔ دوسری قرآن دی گستاخی کیتی ہے، مر گیا بالآخر۔ اے سونے ہو اے جڑیاں آکڑاں لے کے لوگ پھردے نے نا کہ میں بس میں ہی ہوں، میں کیا چیز ہے، اتنے بڑے بڑے آئے، قارون جیسے، شداد جیسے، حامان جیسے، ابو جہل جیسے، فرعون جیسے، نمرود جیسے بڑے بڑے خدائی دعویٰ کہلانے والے، اج انہاں دا نام و نشان مٹ گیا ہے۔ رب دی ذات تو ڈریا کر، میں تسی کچھ بھی نہیں، جتنے عاجز ہو گے، جتنا اپنے دلاں چ اللہ دا ڈر رکھو گے، میرا رب اونا ہی چمکائے گا۔ اے جدوں مر گیا عیسائیاں نو دفن کیتا، صبح ہوئی تے دی لاش باہر پئی ہے، بخاری چ لاش باہر پئی ہے۔ عیسائیاں دے دل چ آیا کہ مسلمان سی مرتد ہویا، شاید مسلماناں نے گستاخی کیتی ہے، پھر انہاں دفنایا، اگلے دن پھر لاش باہر پئی ہے۔ بالآخر چھپ کے ویندے نے، اسی رات نو چیک کریے مسلمان شرارت کردے نے، اے ساڈے اے نوجوان دی میت دی گستاخی کر رہے ہیں۔ جدو چھپ کے ویکھیا رات ہوئی انہاں دفن کیتا ہے، رب دی زمین نے بھی قرآن دے گستاخ نو اپنے اندر دفن کرنا بھی برداشت نہیں کیتا، چک کے باہر سٹیا، بالآخر اوویں لاش چھڈ کے چلے گئے۔ درندے کیڑے مکوڑے اس لاش نو چیر پھاڑ کے رکھ دیتا ہے، جن نے قرآن دی گستاخی کی تھی، پیغمبر دے فرمان دی گستاخی کی تھی۔ یاد رکھو میرا رب پکڑن تے قادر ہے۔ اے جن نے گستاخی کی تھی اے چین دی نیند ستے گا۔ یاد رکھو اللہ نے عبرت دی موت دینی، کہ میری بات لکھ لو،
پوری دنیا دے واسطے یہ عبرت کا نشان بن جان گے. اور جنہ سرکاری سطح تے رب دے قرآن دی گستاخی کیتی ہے سویڈن مٹ جائے گا, ان دی حکومت مٹ جائے گی, انہاں دا نام و نشان ختم ہو جائے گا. رب دا قرآن آج بھی زندہ باد ہے, کل بھی زندہ باد ہے, تا قیامت رب دا قرآن زندہ باد ہی رہے گا انشاءاللہ. ایک ہی سمجھ دے لے قرآن دی حفاظت دا ذمہ رب نے دیا. اور یاد رکھو ساڈا ایمان ساڈے اسلاف ساڈے اسلاف دا قرآن نال کنا پیار ہے, قرآن نال کنیاں محبتاں نے. سنیا دے شاہ عبد العزیز محدث دہلوی رحمہ اللہ بہت عظیم اللہ پاک دے ولی گزرے نے ہندوستان اندر. شاہ عبد العزیز محدث دہلوی رحمہ اللہ وقت دا مشہور بہت بڑا پادری فنڈر, بہت بڑا پادری ہے, بڑا مشہور. انہیں چیلنج کر دیتا مسلمانوں نو. چیلنج کی کیتا ہے اگر تسی سچے ہو اپنا قرآن لے کے آؤ, میں اپنی کتاب انجیل تے بائبل لے کے آنا وا, اسی اگ دے اندر پھینکاں گے. جن دی کتاب چل گئی وہ جھوٹا ہے, جن دی کتاب بچ گئی وہ سچا ہے. اللہ اکبر کبیرہ. لیکن اللہ والے بھی موجود ہویا کرتے ہیں. شاہ عبد العزیز محدث دہلوی رحمہ اللہ انہاں نے اللہ دے قرآن نو سینے نال لگایا ہے. اے سنیا جے دھیان نال, اے رب دا قرآن سینے نال لگایا ہے, بڑا مجمع لگا ہے, بڑی بڑی دنیا کھڑی ہے, سینے نال لگایا ہے. تے مجمع دے اندر آ جاندے نے, آندے نے او پادری سن لیتے ہیں تو تے قرآن کہہ رہے ہیں نا میں رب دا قرآن اگ دے اندر پھینکاں. آندا نہیں نہیں بلکہ انج کرنے آ, اے قرآن میں سینے نال لگایا ہے, قرآن نو سینے نال لگاواں گا. میں بھی اگ اندر چھلانگ لگانا وا, تو بھی اگ اندر چھلانگ لگا. میں قرآن نو سینے نال لگانا وا, تو بائبل تے انجیل لے آ, اینو پکڑ تے اگ دے اندر پیدرا چھلانگ لگانا. جیڑا بچ گیا وہ سچا ہے, جیڑا جل گیا وہ جھوٹا ہے. آخر باطل تے باطل ہی ہویا کردا ہے, جھوٹ تے جھوٹ ہی ہویا کردا ہے, حق حق ہویا کردا ہے, سچ سچ ہویا کردا ہے. اے پادری ہن ڈرن لگ پیا, بھجن لگ پیا, ڈردا پیا, بھجدا پیا. میں کیوں اگ اندر چھلانگ لگاواں؟ نالے دوڑیا جا رہا ہے تے نالے جملہ پڑھدا جا رہا ہے. میں تے اپنی کتاب دے اندر کیمیکل لگایا سی, مسالہ لگایا سی, اینو اگ نہیں چھوے گی. مینوں پتا ہوندا میں اپنے جسم نو بھی مسالہ لگاوندا, لیکن شاہ صاحب رحمہ اللہ دا اے قرآن نال پیار ویکھ لو سیال کوٹیا. فرماندے نے مینوں اللہ دے قرآن تے اینا ایمان ہے, میں لاواں گا سینے رب دا قرآن جویں اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو اگ تو بچایا ہے. میرا رب قرآن دا پرم رکھ دے ہویا مینوں بھی بچا لوے گا. میرے اسلاف ایسے نے, تسی ساڈے مسلماناں دا ایمان چیک کردے ہو, تہاڈیاں تے ہواواں نکل جاندیاں نے, ایڈے کو تسی بہادر ہو. قرآن ساڈا دستور ہے, قرآن ساڈی زندگی ہے. اللہ اکبر کبیرہ. قرآن نال پیار اسی کرنے آ. انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون. لوگوں قرآن دی حفاظت دا ذمہ رب العالمین نے لے آئے. لیکن ایک گل میں بڑے افسوس نال کہاں گا, اور میں اپنے آپ نو بھی جھنجھوڑنا چاہنا وا, تہاڈی بھی اصلاح دا طالب ہاں. حضرات اگر کوئی غیر قرآن دی گستاخی کرے اسی تڑپ جانے ہاں, اسی آوازیں بلند کرنے ہاں اور مذمت کرنے ہاں, بیانیاں دینے ہاں. لیکن حضرات ذرا غور کرو نا, اسی اپنے آپ نو بھی چیک کریے, آیا کہ اسی رب دے قرآن دے محافظ ہیں ہاں, اسی اللہ دے قرآن دا حق ادا کر رہے ہیں. قرآن پاک نال پیار ہے وے کہ اہل ایمان صرف قرآن نو چومے ہی نہ, اہل ایمان قرآن نو غلاف اندر رکھ کے الماریاں اندر بھلے نہ. قرآن نال محبت ہے وے, قرآن نو ترجمے نال پڑھیا جائے, قرآن نو تفسیر نال پڑھیا جائے. ذرا غور کرو نا, والدین بھی موجود نے, کئی ایسے والدین جڑے عصری تعلیم دے واسطے اپنے بچیاں تے خرچ بھی کرتے ہیں, وقت بھی دیندے نے, باقاعدگی دے نال سکول اندر, کالج اندر, یونیورسٹی اندر اپنے
बच्चियां ते बच्चियां नूं पढ़ाउंदे हो, लेकिन उन्हां वालिदैन नूं गौर करना चाहिए भला इस अंदाज नाल असीं अपने बच्चियां नूं कुरान दी तालीम दे रहे हां, अपनियां बच्चियां नूं कुरान दी तालीम दे रहे हां। और कुरान दा हक है वे कुरान नूं रोजाना पढ़िया जाए, बाकायदगी नाल पढ़िया जाए, समझ के पढ़िया जाए। गैर गुस्ताखी करन ते असीं सरापा एहतजाज बन जाने आ। कुरान मेरे तुहाडे वास्ते एक जिंदगी ते दस्तूर ते मंशूर बन के आया कि असीं कुरान दा हक क्या अदा किया है। किन्ना को पढ़ने कुरान, माजरत दे नाल गुस्सा नहीं करना। इस मजमे दे अंदर तकरीबन अद्धे लोग ऐसे होंगे जिन्होंने उतों वेख के भी कुरान नहीं आता। ये साडी मुहब्बत है कुरान नाल। शहाबा दा प्यार देखो, शहाबा रिजवानुल्लाह मजमाइन 10 आयात पढ़िया करते सन, हदीस अंदर मौजूद है। उन्नी देर तक अगलियां 10 आयतां नहीं सी पढ़ते जब तक पहलियां 10 आयतां नूं समझ नहीं सी लैंदे, गौरो फिक्र नहीं सी कर लैंदे ते उहदे ते प्रैक्टिकल नहीं सी कर लैंदे। उन्नी देर तक अगलियां 10 आयतां नहीं सी पढ़ते। सहाबा ने इंज कुरान नूं समझिया, अमल करके कुरान नूं समझिया, प्रैक्टिकल के कुरान नूं पढ़िया ते समझिया। आया कि साडा इस तरह का ईमान है। बच्चा मेरा डॉक्टर बनना चाहिए, बच्चा मेरा PhD करना चाहिए, मेरा बच्चा FSC कर ले, मेरा बच्चा फलां डिग्री हासिल कर ले, मेरा बच्चा फलां डिग्री हासिल कर ले। और यारो जिहड़ी तलीम अल्लाह ने फर्ज की है कुरान ते हदीस दी, और कदी माँ बाप नूं यह भी फिक्र होना चाहिए कि मेरा बच्चा कुरान दा हाफिज बन जाए, कुरान दा मुफस्सिर बन जाए, मेरा बेटा आलिमे दीन बन जाए। उन्होंने भी पता है कि मुसलमान गोगलू ने, इन्होंने कुरान दा हक अदा नहीं किया जो कुरान दा हक सी। हजरात कुरान पाक नाल प्यार करो, कुरान पाक नाल ताल्लुक जोड़ लो, ताल्लुक जोड़ लो यारी नाल कुरान दे लाल तो अपने सुते नसीब जगा लै तो। और जेड़ा कारी कुरान भागदा ए ओते प्यारा रब रहमान दाए, नाले दोस्त नबी सुल्तान दाए। कर जल्दी दर्जा पा लै तो, और यारी नाल कुरान दे ला लै तो, अपने सुते नसीब जगा लै तो। और मियाँ जेड़े पढ़न कुरान नू जांदे ने, अल्लाह फरिश्तियां नू हुक्म सुनांदे ने, पर रहमत दे ओ बचांदे ने, पर रहमत दे ओ बचांदे ने। उन्हां परां ते कदम टिका लै दो, ओ यारी नाल कुरान दे ला लै दो, अपने सुते नसीब जगा लै दो। एक हरफ कुरान दा जो अतांदा दस नेकियां रब कोलों पांदा है, नाले बेहतर लिखिया जांदा है। ए तमगा जल्दी पा लै तो, यारी नाल कुरान दे ला लै तो, अपने सुते हुए नसीब जगा लै तो। ए करम अल्लाह फरमाया है, सानू पाक कुरान अताया है। पहलियां उम्मतां भी आईयां ने, लेकिन कुरान पाक की अजमत का मुकाबला कोई नहीं। सारिया किताबां दे अंदर दुनिया कायनात दियां किताबां कट्टियां कर लो, सियाल कोटियो रब दे कुरान का मुकाबला नहीं जे हो सकता। इनू पढ़ते जाओ, जिन्ना पढ़ोगे अल्लाह पाक ने लुत्फ रखे है। पढ़ते जाओ, ना बंदा अकदा है ना बंदा थकदा है। ये अल्लाह पाक ने उम्मते मुहम्मदिया ते बहुत बड़ा इनाम रखे है। रब्बुल आलमीन ने कुरान पाक जैसी अजीम किताब अता फरमाई है। एक करम अल्लाह फरमाया है, सानू पाक कुरान अताया है, किसी होर दे हिस्से न आया है। इनू पढ़ते शुक्र बजा लै तो, यारी नाल कुरान दे ला लै तो, अपने सुते हुए नसीब जगा लै तो। एक कुरान नाल तल्लक जोड़िए भाइयों, कुरान नू समझिए। कुरान जिस मकसद वास्ते अल्लाह ने नाजल किया है, आज जो मुसलमान उस मकसद ते गौर फिक्र नहीं कर रहे। असी कुरान ते तदब्बुर नहीं कर रहे। ए बुराइयां क्यों खत्म नहीं हो रही? आए दिन नए नए बुराइयां ते नए नए लड़ाई झगड़े जन्म लै रही ने। इनकी वजह साडा कुरान नाल जिवें दा ताल्लुक होना चाहिए सी, उस तरह का ताल्लुक नहीं।
قرآن نال تعلق لا لے. اچھا میں دیکھیا سعودیہ دے اندر اللہ دی قسم وہ سعودیہ دے اندر جو وہ ناشتہ بھول جان گے لیکن اللہ دا قرآن انہوں نے اپنی روح دی غذا بنایا. ہر بندہ یار تسی غور فکر کرو میں بھی سوچاں تسی بھی سوچو کہ روزانہ کی کہ ہفتہ کی مہینے تو مہینے گزر جاندے نے کئی ایسے جنہوں نے قرآن نو کھول کے بھی نہیں دیکھا. میرے بڑے پیارے محترم چودھری عبدالغفور صاحب الریاض عمرے دے اندر جنہوں نے میرے نال بڑیاں محبتاں کیتیاں نے جاندے نے سعودیہ دے اندر کہ کتنا اللہ پاک دے قرآن نال پیارے ہو جڑے قرآن نو سونی آواز نال پڑھ دے نا سرکاری سطح تے بڑی بڑی اچھے عہدیاں تے او فائز نے جنہاں نے اللہ دے قرآن نال پیار پایا ہے. حضرات اگر عزتاں چاہندے ہو قرآن اللہ دا قرآن اپنے سینے اندر بٹھاؤ. نبی پاک نے سچ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. لوگوں تواڈے اندروں بہترین ہوئے جڑے قرآن پڑھن والے قرآن پڑھان والے. معاشرے دے اندر بڑے بڑے لوگ سرمایہ دار ویکھو گے لیکن قرآن پڑھن پڑھان والیاں تو عزت والا کائنات دے اندر اور کوئی نہیں ہو سکتا. اسی کیوں نہیں عزت والے بن رہے کیوں نہیں اس صف اندر شامل ہوندے نے. ضروری یہ نہیں کہ باقاعدہ ادارے اندر ہی داخلے لو اور بھائی اپنے گھر دے اندر ہی جدو آرام کرنا چاہو اپنے بیڈ تے تے نال قرآن رکھیا کر. زیادہ نہیں 2 آیات ترجمے نال پڑھ کے آرام کریا کر. بخاری دی نال ایک حدیث پڑھ کے آرام کریا کر. نال تینوں دین دا پتہ چلدا جائے گا. رب نال تعلق تیرا مضبوط ہوندا جائے گا. اللہ تیرے ایمان اندر تازگی تے چاشنی پیدا کردا جائے گا. قرآن نال تعلق جوڑے. ساڈے اسلاف دیکھو نا امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے نے بہت بڑے. اللہ اکبر کبیر. انہاں دے دور اندر نا جابر حکمران ہے انہیں امام صاحب نو آندا ہے اے قرآن تے اللہ دی مخلوق ہے. تے امام صاحب آندے نے اے قرآن اللہ دی مخلوق نہیں قرآن رب دا کلام ہے. قرآن رب دا کلام ہے. اس جرم اندر امام احمد ابن حنبل رحمہ اللہ نو جیل اندر ڈالیا گیا. ایتھے ہی بس نہیں جبر کیتا گیا. تسلیم کرو اقرار کرو قرآن اللہ دی مخلوق ہے. امام صاحب نے نہیں اے قرآن اللہ دی مخلوق نہیں قرآن رب دا کلام ہے. میں گستاخی نہیں کر سکتا. بلاخل انہاں تے کوڑے برسائے گئے کوڑے برسائے گئے نے. میں پڑھ رہا سا امام حاتم رازی رحمہ اللہ نو فرماندے نے میں 3 سال بعد امام احمد بن حنبل نو ملن واسطے گیا وا. کوڑے لگن تو 3 سال بعد امام حاتم رازی رحمہ اللہ فرماندے نے سیال کوٹیا میرا تہاڈا تے گیا ہی کچھ نہیں. اے سننا میرے تہاڈے اسلام دیاں محبتاں. امام حاتم رازی رحمہ اللہ فرماندے نے میں امام صاحب نو ملیا. ملن تو بعد میں آنا امام صاحب تانوں قرآن دی وجہ تو کوڑے لگے نے لیکن تسی قرآن دی گستاخی انہاں برداشت نہیں کیتی. امام صاحب جتے تانوں کوڑے لگے نے بھلا وہ نشان پاکی نے یا ختم ہو گئے نے. امام احمد بن حنبل نے اپنا بایاں بازو دکھایا ہے کپڑا اٹھایا بایاں بازو دکھایا تے حضرت امام احمد بن حنبل دا اینے کوڑے نہ ظالمہ مارے نے. امام احمد بن حنبل دا اے بایاں بازو ہی شل ہو گیا ہے بایاں بازو ہی کمزور ہو گیا ہے. اور سونے ہو میرے تواڈے اسلام نے اپنی جاناں دیاں قربانیاں دے کے قرآن نال بے وفائی نہیں کیتی. قرآن نال پیار کیتا قرآن نال محبتاں کیتیاں نے. امام مالک رحمہ اللہ انہاں دے بارے آندا ہے اے جیل دے اندر نے تے 80 مرتبہ قرآن پڑھیا. جیل دے اندر بھی قرآن پڑھدے رہنے قرآن نو یاد کردے رہنے. اور سونے ہو اگر اپنی بقا چاہندے ہو اسلام دا غلبہ چاہندے ہو ذرا اسی بھی تے چیک کریے نا ساڈا قرآن نال کنا تعلق ہے. اے قرآن پڑھیا کر. ہر گھر دی زینت رب دا قرآن ہونا چاہیے. اپنے بچیاں نو سختی نال کہیا کر پتر سکول جا یا نہ جا رب دا قرآن تینوں یاد ہونا چاہیے. پیغمبر دا فرمان تینوں یاد ہونا چاہیے. پتر مینوں 40 حدیثاں زبانی سنا میں تینوں اے انعام دیاں گا. اے پتر
قرآن ترجمے نال پڑھ قرآن نو حفظ کر میں تینوں اے انعام دیاں گا اپنے گھر دا ماحول دینی بنا لے اللہ دی قسم اوہی اولاد صدقہ جاری ہے جس اولاد نو قرآن حدیث وال لگا دے گا او میرے ویرا قرآن نال تعلق جوڑ لے اے گستاخیاں کرن والے اپنی موت آپ ہی مر جان گے جدوں میرا تہاڈا تعلق قرآن نال مضبوط ہو جائے گا رب دے قرآن نے سچ ہی کہ اج 18 ذی الحجہ تے مینوں یاد آیا 18 ذی الحجہ اللہ اکبر کبیرہ اے او تاریخ مظلوم مدینہ عثمان دی شہادت دا دن سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے جڑے 18 ذی الحجہ گھر اندر مسحور ہو گئے اے ویکھو صحابہ دا پیار یارو کدی غور تے کریا کرو نا اے خطبات جمعۃ المبارک بطور چسکا ہی نہ سنیا کرو عمل دا جذبہ لو اور عزم بالجزم رکھیا کرو چنگی گل آئے عمل کریا کر پریکٹیکل کریا کر حضرت عثمان نو گھر اندر مسحور کر دیتا گیا ہے انہاں بلوائیاں جدو عملہ کیتا ہے بالآخر میں مختصر گل کرنا چاہنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے رب دا قرآن پڑھ رہے پوچھن والے پوچھتے رہے عثمان پیارے اب پانی بھی بندے تے کھانا بھی بندے کی کر دے ہو جناب عثمان رضی اللہ تعالیٰ فرماتے ہیں سارا دن میں روزہ رکھنا وا تے رات اللہ دے قرآن دیاں تلاوتاں ہی کردا رہنا اے جے میرے تہاڈے اصلاح اسی سال ہاں سال قرآن کھول دے نہیں تے اج گستاخی ہو گئی ہے سب تو اگے نعرے لا رہے ہیں کہ جنہ گستاخی کیتی جان بھی حاضر جان تو کٹا دینی ہے قرآن نو پڑھدا کوئی نہیں ہو کھوکھلے دعوے کر دیو وہ سادہ تے ایمان قرآن تے یقین کامل ہونا چاہیے نا اے قرآن گلاب دے اندر رکھن واسطے نہیں آیا الماریاں دی زینت بنن واسطے نہیں آیا قرآن پڑھان واسطے آیا ہے جدو گھر اندر قرآن پڑھو گے رب نحوستاں بھی دور کرے گا رب برکات دے سارے دروازے بھی کھول دے گا میرے عثمان رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں میں قرآن دیاں تلاوتاں کرنا وا رب بھوکاں بھی دور کر دیتا ہے پیاساں بھی دور کر دیتا ہے بالآخر جدو حضرت عثمان نو شہید کر دیتا گیا جناب عثمان رضی اللہ تعالیٰ دے خون دے قطرے رب دے قرآن تے پہنے اور رب دے قرآن تے خون دے قطرے حضرت عثمان رضی اللہ تعالیٰ او خوش نصیب ہے اور قیامت والے دن کسی دی شہادت دی گواہی مصلی مصطفیٰ دے گا کسی دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کسی دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسی دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسی دی شہادت دی گواہی مکے دے بازار دین گے کسی دی شہادت دی گواہی گلیاں دے اور مدینے دیاں گلیاں دین گیاں کسی دی شہادت دی گواہی بالا کوٹ دیاں پہاڑیاں دین گیاں واہ عثمان میں تیری عظمت تو قربان جاواں قیامت والے دن حضرت عثمان دی شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا اللہ دا قرآن دے گا قرآن تے خون دے چھٹے پہنے قرآن پاک دے خون دے چھٹے پہنے رب دا قرآن پڑھ رہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دا قرآن پڑھ رہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے گرے لہو کے قطرے قرآن نے سمیٹے گرے لہو کے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ بے بستر تے آن لیٹے کردار تلاوت سیال کوٹیا کردار تلاوت کردار تلاوت کردار تلاوت حضرت عثمان قرآن پڑھتے جا رہے ہیں قرآن دیاں تلاوتاں کرتے جا رہے ہیں گرے لہو کے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ بے بستر تے آن لیٹے کردار تلاوت کردار تلاوت ہے چرچا حضرت عثمان دا حضرت
عثمان دا چرچا قرآن نال پیار کردے رہنے. حضرات سے حال کوٹیو اگر چاہتے ہو اسلام دا غلبہ ہوئے قرآن نال پیار پاؤ, قرآن نال اپنا تعلق جوڑو نا, خود بھی پڑھو تے اپنے بچیاں نو بھی پڑھاؤ, عزیز و اقارب نو پڑھاؤ, مساجد دا رخ کرو, مدارس دا رخ کرو, علماء نال اپنے بچیاں نو جوڑو, پھر ہوئے گا کہ رب دا قرآن چمکدا جائے گا. جتے جتے تیرا بچہ جائے گا قرآن پڑھتا جائے گا. جدو دنیا تو ٹر بھی گیا تیرا بچہ قرآن پڑھتا جائے گا, رب تیری قبر نو ٹھنڈیاں کرتا جائے گا. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. ٹائم بہت ہو گیا ہے. اللہ میرا تہاڈا بھلا فرمائے. اللہ مینوں تانوں قرآن دا صحیح حق ادا کرنے والا بنائے. اور اسی ایک قرارداد پیش کرنے ہاں کہ سویڈن دے اندر جس طرح قرآن پاک دی بے حرمتی کیتی گئی, سرکاری سطح تے کیتی گئی, اسی انہاں دی پرزور مذمت کرنے ہاں. اور سویڈن دی پروڈکٹس دا اسی مکمل طور تے بائیکاٹ کرنے ہاں. کیوں جی؟ جنوں رب دے قرآن نال پیارے ہاتھ کھڑے کرو. اسی رب دے ہاں حاضری پانا چاہنے ہاں. ساڈا سویڈن دے نال کوئی تعلق نہیں. جڑا رب دے قرآن دا گستاخ ہے ساڈا اون دے نال کوئی تعلق نہیں. پاویں بیگانہ جن دے دل چ قرآن دا پیار ہے, پیغمبر دے فرمان دا پیار ہے, حضور دا پیار ہے, انہاں نال ساڈا پیار ہے. جڑے دین دے سکے نہیں انہاں نال ساڈا کوئی تعلق نہیں. اللہ جب تک زندہ رکھے اسلام تے توحید تے قرآن نال پیار کردیاں رکھے, آخری وقت کلمہ طیبہ زبان تے جاری فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.